ربانی، خطیب لسانی، حق و صداقت کی نشانی، محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی، نعرہ تکبیر۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، ماشاءاللہ طوبہ اسلامک سینٹر دے طلباء دا رزلٹ، اساتذہ دی محنت تساں دیکھیا اور سنیا۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرماؤ، اللہ کتاب و سنت دے جتنے مراکز نے اور جتھے جتھے قرآن و سنت دی ترویج واسطے تبلیغ واسطے نسل نو نو تیار کیتا جا رہے ہیں، اللہ ان تمام اداریاں نو رہندی دنیا تک آباد رکھے، شاد رکھے، اور انہاں نو آباد رکھن والیاں نو اللہ اپنے فضل نال سدا آباد رکھے۔ مرکزی جمعیت اہل حدیث گوجرانوالا دے ناظم اعلیٰ حضرت مولانا ابرار احمد ظہیر حفظہ اللہ اور انہاں دے رفقاء احباب جماعت اور مولانا سلیمان شاکر حفظہ اللہ اور تسی حضرات جس ذوق جس محبت دے نال تشریف فرما ہو، اللہ ساڈی سب دی حاضری نو شرف قبولیت عطا فرمائے۔ مولانا آصف نذیر محمدی صاحب نے تانوں یقیناً بڑا جاندار شاندار خطاب سنایا ہے۔ میں بطور حصہ انتہائی تھوڑے وقت دے اندر ایک دو باتاں کہہ کے اجازت چاہاں گا۔ اللہ ذوالجلال والاکرام نے ساڈے تے اے انعام فرمایا کہ سانو ایمان دی دولت نال اللہ نے مالا مال فرمایا۔ ایمان بہت بڑی دولت، ایمان بہت بڑا سرمایہ، ایمان بہت بڑی اللہ دی رحمت۔ اس مالک دے انعام تے اور بھی بڑے نے کہ انہیں سانو
اپنے خاص فضل و رحمت دے نال اپنے محبوب دا امتی بنایا، اس مالک نے کھان واسطے اعلیٰ تو اعلیٰ نعمتاں عطا فرمائیاں، اس خالق تے مالک نے سانو رہن واسطے باوقار زندگی عطا فرمائی، بہت بڑیاں بڑیاں نعمتاں دے نال ایک بڑی نعمت ہے جس نو اولاد دی نعمت کہا جاندہ ہے۔ اللہ جنہ کو اولاد دی نعمت نہیں، سونے اپنی رحمت نہ اونا نو نیک صالح اولادہ نصیب فرما، بہت بڑی نعمت۔ اور قرآن پاک نے بطور خاص ان دو چیزاں دا نام لے کے ذکر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے المال والبنون، کہو جان چھٹے، جنی اونچی آنکھو گے انی چھیتی چھوڑ جائے گی۔ فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ اللہ ذوالجلال نے دو چیزاں دا تذکرہ فرمایا، مال والبنون تے بیٹے۔ فرمایا اے دوویں چیزاں دنیا دا حسن نے، اے دوویں چیزاں دنیا دی خوبصورتی نے، اے دونوں چیزاں دنیا دی زینت نے۔ اور ہے واقعتاً ہی انجی ہے، مال تے دولت جیڑی ہے او دولت ایسی چیز ہے کہ بندے نو رب جی عطا کر دے وے تے دھکے نال ہی لوکی تعریفاں کری جاندے نے۔ دولت مل جائے، غریب آدمی ماڑا بندہ بڑی عقل والی بڑی سمجھ والی بھی اگر گل کرے نا تے لوکی آکھن گے کی ہے میں کھچا ماردہ رہنا، کچھ اج دی گل کرے اگر تے جنہوں رب نے کچھ چار ٹکے عطا فرمائے نے او کسے نے کو ہولی گل بھی کر جائے نا تے وہ آکھن گے بلے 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 جناب حداں مکا دیتیاں دے، ایڈا سیانا بندہ تے میں جیوں جمعیاں نہیں ویکھیا۔ اے گل سونے اصل وچ اے وے میری غربت نے میرے فن کا اڑایا ہے مزاج، میری غربت نے میرے فن کا اڑایا ہے مزاج، اور تیری دولت نے تیرے عیبوں کو چھپا رکھا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے دولت دنیا دا حسن ہے، دنیا دی خوبصورتی ہے۔ اور اگے گل کیتی ہے بیٹیاں دی، اللہ ذوالجلال بیٹے عطا فرما دے وے۔ درمیان چ بابا جی بیٹھے نے، دو چار منڈے ادھر بیٹھے نے، دو چار پتر ادھر بیٹھے نے، چار چوفیرے تیاں پتر نے تے بابے ہوری وچکار بیٹھے نے۔ لوگ ویندے نے تے آندے نے بڑا خوش نصیب بندہ، ادھر بابا جی دا بیٹا، ادھر ماسٹر صاحب بیٹھے نے، ادھر ڈاکٹر صاحب بیٹھے نے، ادھر مولانا صاحب بیٹھے نے، ادھر خطیب صاحب بیٹھے نے، ادھر شیخ صاحب بیٹھے نے۔ یعنی اللہ ذوالجلال نے دنیا دے اندر کسے نو مال دی کسے نو اولاد دی نعمت نال مالا مال فرمایا۔ فرمایا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ ہن اللہ دے اولاد دی نعمت بطور خاص اولاد دی نعمت جے رب عطا فرما دے وے، پہلا ماں بات سمجھن والی ہے کہ اولاد والے کارخانے دیاں چابیاں میرے اللہ کول نے۔
رب دیوے تے دیوے نہ دیوے تے کوئی رب تو علاوہ عطا کر سکدا نہیں. یہ اللہ ذوالجلال دا نظام ہے. اور مالک نے خود قرآن دے اندر اعلان فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما. ترجمہ کیے میں قربان اللہ تیرے قرآن دیا آیاتوں. للہ ملک السماوات والارض اور لوگوں زمین و آسمان دیا بادشاہیاں میرے کلے اللہ دیا نے. پھر انہوں ڈر کوئی نہیں عدم اعتماد دا, انہوں خوف کوئی نہیں اپنی حکومت ختم ہوندا, انہوں خوف کوئی نہیں مارشل لا لگ جاندا, انہوں خوف کوئی نہیں ساتھیاں دے ٹوٹ جاندا. او یہ تے ایڈا طاقتور بادشاہاں دا بادشاہ ہے. فرماندے نے ہے وہ اپنی مرضی والا. کون کون ہے وہ اپنی مرضی والا تے جو چاہے سو کردا. ایک اکلا باج شریکوں او ہے سلطان امر دا. بادشاہانوں تختوں سٹے بادشاہانوں تختوں سٹے ایک پل وچ کرے ویرانا. عاجزاں تے مسکیناں تائیں او دے دے تخت شاہانہ. رب بندے جے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. اللہ جویں دا چاہے پیدا فرما دے, کالا بنا دے تے او دی مرضی. گجرا والیو گورا بنا دے تے او دی مرضی. عقل مند پیدا کر دے تے او دی مرضی. کم عقل تے کم فہم پیدا کر دے تے او دی مرضی. کنا تو بولا بنا دے تے او دی مرضی. زبان تو گونگا بنا دے تے او دی مرضی. لتاں تو معذور بنا دے تے او دی مرضی. ہتھاں تو مجبور پیدا کر دے تے او دی مرضی. یخلق ما یشاء یخلق ما یشاء. شکل بچے دی پیٹ مائی وچ. اور اے ایسا کارخانہ ہے بجلی ہوئے تے پاویں نہ ہوئے اے کارخانہ رکدا. جے اے بجلی نہ چلدا ہوندا تے کئی مولوی جمنوں رہ جاندے. اے وہ کارخانہ کہ جدا نظام میرے رب نے اپنے کو رکھیا. اے نظام رکدا نہیں, اے نظام بند نہیں ہوندا. سبحان اللہ. اللہ ذوالجلال نے اپنا خاص نظام بنا, کسے نو شریک جو وچ نہیں کیتا. شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا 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 ہاتھ لایا بنا اوزاراں
کھلاوے، کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، او قدرت نال بناوے، دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے۔ اینو آندے جے یخلق ما یشاء، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے، میرا رب چاہے تے بیٹے ہی بیٹے عطا کر دے وے، اللہ چاہے بیٹیاں بیٹے رلوائی می پا چھڑے، دین تے آئے تے بیٹیاں دیاں لینا لا دے، نہ دے وے تے کتے تھی دا منہ بھی ویکھنا نصیب نہ کرے۔ مالک مرضیاں تے تواڈیاں چل دیاں نے، کئی ترلے لیندے نے، اللہ دولتاں ہے نے، کاروبار ہے نے، بلڈنگاں ہے نے، کوٹھیاں ہے نے، سونیا انہاں دے وارث کوئی نہیں، دے دے پاویں ایک بیٹی عطا کر دے۔ تے اللہ فرماندے نے او مینوں تیریاں دولتاں دا کو بھار ہے جا نہیں عطا کردا، کیوں؟ مرضیاں میریاں چل دیاں نے، ایک نانو رب اتنا دے وے، اوے ایک نانو رب اتنا دے وے، او بس بس کرن زبانوں، تے ایک نانو رب کچھ نہ دے وے، او خالی جان جہانوں۔ پتہ لگا عقیدے دی بات پہلی اے سمجھ آئی، اولاد دین والا کون ہے؟ جنہ دی شادیاں نہیں ہوئیاں وہی بول دے نے، دوجے نہیں بول دے۔ اولاد دین والا کون ہے؟ اللہ۔ عقیدہ بنا ہون رب اولاد عطا فرما دے تے ماں باپ دی ذمہ داری ہے اس اولاد دی تربیت اچھی کرے۔ اسی تے تربیت دی واری آئے نہ پہلا دعاواں شعاواں بڑیاں، یا اللہ پتر دے دے، علماء کولو دعاواں، طالب علماء کولو دعاواں، خطبات جمعہ چ دعاواں، جلسیاں چ دعاواں، تے جدو رب اپنی رحمت فرما دیں دے نے، پھر اگلی ذمہ داری جڑی ساڈی ہے وہ ذمہ داری اسی بھول جانے ہاں۔ ماپیاں دی ذمہ داری اے وے اولاد دی تربیت چنگی کیتی جائے۔ اللہ سانو توفیق عطا فرما، اللہ اولاد دے وے تے اولاد دی تربیت اچھی کرن دی کوشش کریا کرو۔ اور شروع کتھوں کرنی؟ ساڈے منڈیاں نو فلمی ایکٹراں دے نام آؤندے نے، اے انڈیا دا اداکار ہے، اے جناب فلاں ملک دی اداکار ہے، انہاں دے نام آؤندے نے، تے جدوں اپنی واری انہوں پوچھو نبی پاک دیاں بیویاں دا کی نام سن، حضور دیاں بیٹیاں دے کی نام سن، وہ جی اجے بچہ جو ہے ہولی ہولی یاد کر لے گا، ہولی ہولی سیانہ ہو جائے گا۔ وہ 10 نبی پاک دے 4 خلیفے آئے، 4 دے کی نام نے وہ نہیں آؤندے، نبی دیاں بیٹیاں دے نام نہیں آؤندے، نبی پاک دے بیٹیاں دے نام نہیں آؤندے، پیغمبر دیاں ازواج مطہرات دے نام نہیں آؤندے۔ تے کی آندا پیو بھی کی آندا کولوں ہولی ہولی سیانہ ہو جائے گا جی، ہولی ہولی سمجھدار ہو جائے گا۔ ایتھوں تربیت شروع کرو جتھوں تربیت آمنہ دے لال نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ اے جنا کھجوراں دا ڈھیر لگا تے آمنہ دے لال علیہ السلام تشریف فرمانے، پیارے پیغمبر علیہ السلام دا نواسا
عمر تھوڑی ہے، اجے مسئلے تو پتہ ہی نہیں، عمر تھوڑی ہے، دوڑے دوڑے آئے، نسے نسے آئے تے آگے ایک کھجور اٹھائے تے کھجور منہ وچ پا لے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جلدی نال انگلی او دے منہ وچ پا کے کھجور منہ وچوں کڈ کے سٹ دیتی ہے تے آپ فرماندے نے پیاریا تینوں پتہ نہیں اے صدقے دیاں کھجوراں نے تے آل رسول نو صدقہ جائز نہیں۔ ساڈے ورگا ہوندا تے وہ کھان دیو اجے کیڑا انہاں نوں پوچھ پرتیت ہونی ہے، وہ کھان دیو جی اجے انی کو عمر ہی اجے کیڑا رب نے انہاں کولوں پوچھنا، ذرا سیانے ہو لین دے، بالغ ہو لین دے۔ پر جیڑیاں عادتاں اج پکیاں ہو گئیاں اوہی عادتاں ساری عمر جانیاں دے۔ میرے پاک پیغمبر نے ایتھوں تربیت شروع فرمائی ہے، اس واسطے قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ ہن تربیت دا طریقہ ذرا نوٹ فرمایا دے۔ آمنہ دے لال تے اللہ دا قرآن نازل ہو رہا، اللہ دے بڑے برگزیدہ تے پیارے سیدنا حضرت لقمان اپنے بیٹے نو سامنے بٹھایا تے بیٹے دی تربیت فرما رہے نے یا بنیا لا تشرک باللہ۔ سونےو پہلا اولاد دے عقیدے دی فکر کریا کرو، عقیدے تے گل مکنی دے، گناہ غلطیاں ہو جانا اے کوئی بڑی بات نہیں، اللہ معاف کرن تے قادر نے جے عقیدہ درست ہوئے گا۔ اور جان دیو نا حضرت اللہ دے پاک نبی جناب یعقوب علیہ السلام اپنے بیٹیاں دے مال تے کاروبار دی فکر نہیں، اپنے بیٹیاں نو فرما رہے نے اے میرے او بیٹے او جی ابا جی کی آرڈر ہے؟ فرماندے نے ما تعبدون من بعدی، مینوں اے دسو میرے او شہزادیو میرے جان دے بعد عبادت کدی کرو گے؟ قرآن نے نقشہ کھچیا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون۔ میرے او بیٹے او دسو میرے بعد دنیا تے تساں رہنا تے عبادت کدی کرو گے؟ تے عرض کردے نے ابا جی اسی عبادت او دی کران گے جیڑا تہاڈا الہ، تہاڈے باپ دادیاں دا الہ تے ابا جی او الہ اے نہیں تہاڈا ہو رے، ساڈے دادا جی دا ہو رے، پر دادا جی دا الہ ہو رے نہیں، الہن واحدن الہن واحدن او کلا الہ ابا جی اسی او دی عبادت کران گے، اسی او دی پرستش کران گے۔ پروانے او قرآن دے او پتہ لگا نبی نو اپنی اولاد دے کاروبار دی فکر نہیں، اے نہیں فکر کھان گے کتھوں، اے نہیں فکر پین گے کتھوں، اے نہیں فکر پہنن گے کتھوں، فکر لگیے تے اولاد دے عقیدے دی فکر لگیے۔ اور چج دا عقیدہ ہوئے گا تے مرن دے بعد کدی تے مالک دے سامنے ترلا کر کے آکھن گے ربنا اغفر لی
ربنا اغفر لی والدی، اللہ مینوں بھی معاف کر دے سونیا، میری امی ابو نو بھی معاف فرما دے۔ تربیت کا انداز نبی علیہ السلام نے ایک دفعہ حضرت عمر بن ابی سلمہ رضی اللہ تعالی عنہ اینج حضور علیہ السلام دے نال بیٹھے نے، تربیت دا ول سکھیے، طریقہ سکھیے۔ نبی علیہ السلام دے نال چھوٹا جا بچہ ہے تے بہ کے کھانا کھان لگا، بچیاں دی عادت ہوندی ہے، طبیعت ہوندی، سامنے برتن آپ دے پیا، کدی ادھروں ہاتھ ماردا ہے، کدی ادھروں ہاتھ ماردا ہے، کدی ادھروں پھڑدا ہے، کدی ادھروں کھا لیندا ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، یا غلام، اے جے تربیت دا طریقہ، یہ ضروری نہیں بھی بچہ غلطی کرے تے جڑ کے تون او دی چلاؤ، پتہ نہیں لگدا تے روٹی کیویں کھائی دی، اے نہیں طریقہ۔ اونج ویسے ایک ادھی وارا سمجھاؤ، دو تین وارا سمجھاؤ، نہ سمجھے تو پھر ایک ادھی تون چ لا بھی دیو تے خیر، کیوں جی مولانا اسحاق شہباز صاحب، پھر ایک ادھی لا بھی دیو تے گزارا ہو جاندہ ہے، کوئی حرج نہیں۔ لیکن طریقہ اے وے پیار نال، نرمی نال، محبت نال بچے نو گل جیڑی ذہن چ بٹھائی جائے، بالکل سفید کاغذ دی طرح بچے دا ذہن، بچے دی سوچ ہوندی ہے، اور اے دے تے جو لکھنا ہی اوہی بچے نے حفظ کر لینا ہے۔ او دے تے قرآن لکھ دے تے او دے تے پاویں ناول لکھ دے، او دے تے حدیث لکھ دے تے او دے تے پاویں گانے لکھ دے، جو لکھنے تسیں اے علماء بیٹھے نے، بزرگ بیٹھے نے، اکابر بیٹھے نے، تواڈے چ ماشاءاللہ وڈیری عمر دے لوگ بیٹھے نے، جیڑیاں دعاواں نکیاں ہوندیاں استاداں نے یاد کرائیاں نے، وہ اجے بھی نہیں بھولیاں، کیوں جی؟ جیڑیاں دعاواں نکیاں ہوندیاں استاداں نے پڑھائیاں نے، وہ اجے نہیں بھولیاں، اگوں یاد ہی نہیں ہوندیاں۔ وہ پہلیاں دعاواں کیتیاں تے پڑھیاں تے یاد رکھیاں، اج تک کام دیندیاں نے پئیاں۔ اس واسطے سونیو پہلا طریقہ اے وے اپنی اولاد نو اچھے طریقے نال، پیار نال، محبت نال، اس صاف ذہن تے لکھنا ہی تے اللہ دا قرآن لکھیا کرو، اللہ ذوالجلال دا قرآن لکھیا کرو۔ انہاں بچیاں دے ذہن تے اس خالی پیج تے اگر لکھنا ہے تے نبی پاک دیاں حدیثاں لکھن دی کوشش کریا کرو۔ نبی علیہ السلام دے پیچھے نا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے، تے نبی علیہ السلام فرماندے نے، یا غلام، اوے کاکا، اوے منڈیا، کیا میں تینوں کو اچھیاں اچھیاں گلاں نہ سکھاواں؟ اسی طرح جویں او دی تربیت فرما رہے نے، آپ فرماندے نے، یا غلام، او کاکا بیٹا، جی آقا، آپ فرماندے نے، کل بے بسم اللہ، کل بے بسم اللہ وخذ مما یلی وکل بے یمین۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے تین چیزاں بیان فرمائیاں، تربیت فرما رہے نے۔ پہلی گل اے وے روٹی کھانی ہے تے کی پڑھ کے، ہولی ہولی بول دیو، کی پڑھ کے کھانا جدو، اچھا اے ضروری نہیں بھی روٹی کھانی ہے تے تاں بسم اللہ پڑھنی تے چول کھانے نے تے پھر کوئی لوڑ نہیں پڑھن دی، کھانا تھوڑا کھانا ہے تے تاں، بہتا کھانا ہے تے تاں، جدوں بھی کھانا ہے پانی پینا ہے کی پڑھنا ہے، بسم اللہ، نمبر ایک۔ نمبر دو، میرے آقا علیہ السلام فرماندے نے، سجے ہاتھ نال کھانا ہے۔ ایتھے مسلمان نے، مسلمان تے بڑے بڑے اشتہار تے بڑے بڑیاں فلیکساں لگیاں نے،
بڑے ٹور نال کھبے ہاتھ نال بوتل پین ڈے نے ماشاءاللہ مسلمان نے یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرم آئے یہود مسلمان ہے تے تربیت دا حال اے وے آپ فرماندے نے جدوں کھانا بسم اللہ پڑھ کے کھانا نمبر 2 اپنے سجے ہاتھ نال کھانا تے نمبر 3 اپنے اگوں کھانا کسی اگوں بوٹیاں کھچنی ہے کسی دا ڈونگا نہیں ویلا کر دینا جو تیرے حصے دا تیرا حق ہے تیرے اگے وے او دے چو کھا تھوڑا تے تاں بہت تے تاں یعنی نبی پاک علیہ السلام نے اس انداز نال بچیاں دی تربیت فرمائی اور اوہی طریقہ اوہی انداز اللہ ذوالجلال والاکرام نے سانو آرڈر فرمایا کہ میرے محبوب علیہ السلام تو آڈے واسطے کامل اکمل اور بہترین نمونہ بن کے آئے نے آئیے اپنیاں اولاداں نو دین دی طرف راغب کریے اپنیاں اولاداں نو اللہ دے قرآن دی طرف لگائیے انشاءاللہ یہی اولاداں دنیا دے اندر بھی ساڑی نیک نامی دا ذریعہ بنن گیا اور قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عزت و عظمت دا ذریعہ بنن گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو اپنیاں اولاداں دین دی طرف لگان دی توفیق عطا فرمائے قاری محمد صدیق فرید ڈسپینسری گلا صابر ڈوگر والا نس جامع مسجد رحمان اہل حدیث صبح 6 تو 9 بجے رات تک چیک اپ ہوندا ہے اور ڈاکٹر صاحب تشریف لے آتے ہیں جڑے دوست وہ تو فائدہ اٹھانا چاہن 27 فروری اتوار نماز مغرب تو بعد مرکز قباء اہل حدیث سلفی چوک اے تواڈے نشہرے روڈ تے انشاءاللہ مولانا عبدالغنی محمدی صاحب مولانا کاشف الرحمان عثمانی صاحب حافظ سلیمان یزدانی صاحب اور میں انشاءاللہ ہوتے حاضر ہوں گا 9 مارچ نماز عشاء دے بعد جامع مسجد عمر فاروق شہین آباد مولانا محمد نعیم بٹ صاحب قاری احمد حسن ساجد صاحب مفتی کفایت اللہ شاکر صاحب ذیشان انجم صاحب اور انشاءاللہ میں بھی ہوتے حاضر ہوں گا اسی طرح انشاءاللہ الرحمن 20 فروری جامع مسجد نمرہ اہل حدیث گلا تارا والا حافظ آباد روڈ ہے تواڈے بالکل قریب 20 فروری نو اتوار نماز مغرب دے بعد جامع مسجد نمرہ اہل حدیث دے اندر مولا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ دعا حضرت تسی فرماؤ آجو میری اہلیہ بیمار نے ساڑھے پائی اے محترم پٹی صاحب سید پٹی صاحب انہاں دی اہلیہ واسطے دعا فرمانا اور خصوصاً ساڑی جماعت دا عظیم سرمایہ حضرت قاری محمد ادریس عاصم تو انہوں پتہ ہے آج قضاء الہی نے وفات پا گیا انا للہ و انا الیہ راجعون انہاں واسطے اور دیگر تمام فوت شدگان واسطے دعا فرمانا اللہ سب دی مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ مولا کریم تمام بیمارانوں شفائے کامل نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو دے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا اللہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما اللہ اس ادارے نو تا قیام قیامت آباد فرما جو دے واسطے محنتاں کوشاں کر دینے اللہ اپنی رحمت نال قبول فرما پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما اللہ میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا ساڑے ساریاں دے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ جن بچیاں نے تیرا قرآن اپنے سینے جمع کیتا اللہ انہاں بچیاں نو صحیح معنی دین دا خادم بنا والدین دے اکھاں دی ٹھنڈک بنا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین